بس ٹھیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفى والصلاة والسلام علی من لا نبی بعدہ، نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ، ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما، اللهم اجعلنا مباركا أينما كنا، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذاكرين الله كثيرا والذاكرات
أعد الله لهم مغفرة وأجرا عظيما کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اس دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے اور کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا ہے خبر کی کیا کون گئے کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا گئے خبر کی کیا کون گئے جب تلیں گے عمل سب کے میزان پر تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہ کی بادشاہ کی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مال کے کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے قرآن پاک دی بڑی مشہور و معروف سورت الاحزاب 22ویں پارے دی آیت نمبر 35 دا کچھ حصہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر مرد اور عورت دے او خاص اوصاف بیان کیتے نے جنہاں نوں اپنا کر کے بندہ دنیا دے اندر بھی کامیابی حاصل کر سکتا ہے اور اللہ تعالیٰ کو بخشش دے سرٹیفکیٹ بھی حاصل کر سکتا ہے اسلام مکمل ضابطہ حیات ہے اگر اسلام نے مرداں نوں عظمت اور سرداری دیتی ہے اسلام نے خواتین واسطے بھی آسانیاں اور خواتین دے مقام نو بھی بیان کیتا ہے
اور قرآن پاک دے اندر اللہ تعالی نے ایک پوری سورت نازل کیتی ہے جدا نام ہی اللہ تعالی نے سورۃ النساء رکھیا۔ افضلیت دے اعتبار نال اللہ تعالی نے مرد نو مقام دیتا ہے، مرد اور عورت دے حقوق یکساں نے، برابر نے۔ عظمت مرد واسطے، کیونکہ اس کائنات دے اندر سب تو پہلے آن والا مرد ہے، سیدنا حضرت آدم علیہ السلام۔ اور سورہ نساء دی آیا مبارکہ دے اندر اللہ تعالی نے ذکر بھی فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اے ایمان والو، اللہ کو ڈر جو، جس رب نے تانوں ایک جان دندروں پیدا فرمایا، پھر او دے اندروں او دی بیوی نو پیدا فرمایا، سیدہ حوا علیہ السلام۔ پھر اس جوڑے دندروں بڑے سارے مرد پیدا کیتے، بڑیاں ساریاں عورتاں پیدا کیتیاں۔ ڈر جو اس اللہ کو جد نام دا تسی سوال کر دیو، رشتہ داری دے معاملے دے اندر اللہ دے کو ڈر دیاں رہنا۔ ان اللہ کان علیکم رقیبا، اللہ تعالیٰ تواڈے ہر معاملے دی نگرانی کرتا ہے۔ حضرات، مرد اور عورت اللہ تعالیٰ نے جوڑا بنائے، پھر اللہ تعالیٰ نے اس جوڑے دندروں انسانیت دی نسل نو آگے بڑھائے۔ کئی اسلام تو بیزار لوگ ایک بات کرتے نظر آندے نے، جی اسلام نے عورت نو کیا دیتا ہے؟ پردہ دیتا ہے، گھر دے اندر بند کر دیتا ہے، قید کر دیتا ہے۔ اسلام نے عورت نو تحفظ دیتا ہے۔ عورت ماں ہوئے تو اسلام دی نظر دے اندر بڑے مقام والی ہے، بہن ہوئے، بیٹی ہوئے، بیوی ہوئے، الگ الگ اللہ تعالیٰ نے مقامات بیان کیتے ہیں۔ جتھے کچھے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر مردان دی عظمت دا تذکرہ کیتا ہے، خواتین دی عظمت دا بھی تذکرہ کیتا ہے۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دی رحمت اور توفیق خاص نال چند ان خواتین دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو اللہ تعالیٰ نے بڑی عزت اور عظمت نال نوازیا۔ ہر دور دے اندر اللہ تعالیٰ دی توحید دی خاطر قربانیاں دین دے واسطے جتھے مرد پیش رہے، خواتین بھی پیش رہیاں۔ جتھے مرداں قربانیاں دیتیاں، خواتین نے بھی قربانیاں دیتیاں۔ جتھے مرداں اپنے ایمان تے پہرا دیتا، اتھے خواتین نے بھی اپنے ایمان تے پہرا دیتا۔ جتھے مرداں کلمہ پڑھن دے بعد استقامت دا مظاہرہ کیتا، اتھے خواتین نے بھی کلمہ پڑھن دے بعد استقامت دا مظاہرہ کیتا۔ اور اللہ تعالیٰ نے جڑی آیا مبارکہ میں خطبے دے اندر تلاوت کی تھی، اس آیا مبارکہ دے اندر ڈیٹیل نال عورت دی عظمت نو اجاگر کیتے۔ آئیے اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات
والصائمین والصائمات والغافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ آیا مبارکہ دا ترجمہ سنان تو پہلا اس آیا مبارکہ دا شان نزول بیان کرنا چاہنا ماں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی سوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے خواتین کٹھیاں ہو کے آئیاں آ کر کے کہنی ام سلمہ ذرا نبی پاک علیہ السلام کو پچھو تے سینا قرآن جدوں بھی نازل ہوندہ ہے مردان دی عظمت دے اندر نازل ہوندے قرآن جدوں بھی نازل ہوندے مردان دا مقام بیان کردہ کیا اسلام دے اندر خواتین دا کوئی مقام نہیں۔ سیدہ ام سلمہ خواتین دی نمائندہ بن کے میرے پیغمبر دے کڑائیاں ایک سوال نبی پاک علیہ السلام دے سامنے رکھے آؤ سونے قرآن مردان دی شام دے اندر تے اتر دے لیکن خواتین دا مقام قرآن پاک دے اندر کتھے بیان ہویا میرے پیغمبر علیہ تک نہیں بولے کیونکہ نبی پاک انی دیر تک بول دے نہیں انی دیر تک لب کھول دے نہیں جنی دیر تک آسمانہ تو وحی نازل نہیں ہو جاندی تو ساں دیکھے آنے سنیا گونے میں جدوں ہی کو گل کرنا وا نبی پاک علیہ السلام دی وحی دے حوالے نال ضرور گل کرنا وا تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے نبی پاک دی ذات بھی آخری ہے میرے پیغمبر دی بات بھی آخری ہے دنیا دے ہر کسی انسان دی بات دے اندر شک کیتا جا سکتے لیکن میرے پیغمبر دی بات دے اندر شک نہیں جو ہو سکتا وہ دی وجہ فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ فرمایا ساڈا نبی اپنی مرضی تے اپنی منشا نال نہیں بول دے بلکہ اللہ دی وحی نال بول دے نے میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا آسمانہ تو جبریل امین وحی لے کے آگے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات مومن مرد مومنہ عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والی عورتاں والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں والخاشعین والخاشعات عاجزی کرن والے مرد عاجزی کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد صدقہ کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے جسم دی حفاظت کرن والے مرد تے اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ نو یاد کرن والے مرد تے اللہ نو یاد کرن والی عورتاں اللہ سونیا 10 صفتاں بیان کی دیا نے مرداں دیاں بھی تے عورتاں دیاں بھی مسلماناں دا ذکر کیتا مرداں دا بھی کر چھڑے آئے
عورتاں دا بھی کر چھڑیے اللہ مومناں دا ذکر کیتے مرداں دا بھی کر چھڑیا ہے عورتاں دا بھی کر چھڑیے اللہ فرما بردار لوگاں دا ذکر کیتا ہے مرداں دا بھی کیتا ہے تے عورتاں دا بھی کیتا ہے سچ بولن والے مرداں دا بھی ذکر ہے تے سچ بولن والی عورتاں دا بھی ذکر ہے صبر کرن والے مرداں دا بھی ذکر ہے صبر کرن والی خواتین دا بھی ذکر ہے اللہ عاجزی کرن والے مرداں دا بھی ذکر ہے عاجزی کرن والی عورتاں دا بھی ذکر ہے صدقہ کرن والے مرداں دا بھی ذکر ہے صدقہ کرن والی عورتاں دا بھی ذکر ہے اللہ سونیا روزے رکھن والے مرداں دا بھی ذکر ہے روزے رکھن والی عورتاں دا بھی ذکر ہے اپنے وجود دی حفاظت کرن والے مرداں دا بھی ذکر ہے تے عورتاں دا بھی ذکر ہے اللہ تیرا ذکر کرن والے مرداں دا بھی ذکر ہے تے عورتاں دا بھی ذکر ہے 10 صفات کٹھیاں مرداں تے عورتاں دیاں بیان کر کے دسنا کی چاہندے جے فرمایا اعد اللہ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا فرمایا انہاں 10 خوبیاں دندروں جڑیاں جڑیاں خوبیاں مرداں تے عورتاں دیاں نے یہ 10 خوبیاں والے آواز سے اللہ نے مغفرت دا بھی انتظام کر دیتا ہے اجر عظیم دا بھی انتظام کر دیتا ہے پتہ لگیا جنہیں مرد نیکیاں کر کے عظمت پا سکتے نے ایویں خواتین بھی مقام حاصل کر سکدیاں نے آئیے چند مثالاں دینا چاہنا کچھ مثال نبی پاک دی دنیا دے آن تو پہلے کچھ مثالاں نبی پاک دے دور دیاں کچھ نبی پاک تو بعد دیاں انشاءاللہ تساں باپ دے سامنے رکھ کے اپنی بات اختتام لے کے جاواں گا بڑی توجہ دے نال بڑی محبت نال چند باتاں سماعت کر دیاں جانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمائے ایک ایسی بی بی دا تذکرہ کیتا ہے جنہوں اللہ تعالی نے صاحب کرامت بنائے جنہوں اللہ تعالی نے بڑیاں عظمتاں نال نوازے جدا ذکر اللہ تعالی نے قرآن پاک دے اندر سمداد نال بیان فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين اللہ اکبر اللہ اے عورت کوئی عام عورت نہیں جے اے وقت دی ملکہ مصر دے رہن والی ہے خاتون اول تے فرعون دی بیوی ہے جنوں قدر تے آسیہ کیا جاندا ہے رضی اللہ تعالی عنہ او آسیہ نے جنہاں دی گودی دے اندر سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے پرورش پائی ہے اللہ اکبر اللہ ایک وقت آئے اللہ تعالی نے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت نوازیے نبوت دا اعلان کیتا ہے اللہ دے پیغمبر حضرت موسیٰ نے بڑیاں ساریاں مخالفتاں دا سامنا کرنا پیا وقت دے فرعون نال جناب مناظرہ بھی ہویا ہے اے مقابلہ بھی ہوئے جادوگراں دے نال بھی مقابلہ کیتے ہیں اللہ نے جادوگراں نو اسلام دیاں دولتاں عطا کر دتیاں نے حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے حضرت موسیٰ دی امت دے اندر حضرت موسیٰ دے منن والیاں دے اندر شامل ہو گئے نے بی بی آسیہ نے بھی کلمہ پڑھ لیے اے بی بی آسیہ پتہ کون ہے محلہ دے اندر رہن والی عام عورت نہیں دریائے نیل دے کنارے بڑے بڑے خوبصورت محلات بڑے ہوئے نے ایک نہیں کئی محل بڑے نے خوبصورت محلہ دے اندر رہن والی آج لا الہ الا اللہ دا ترانہ بول بیٹھی ہے اللہ کو اکبر اللہ تے جڑا اللہ دی قسم کلمہ پڑھ لیندا ہے او مر جاندے کٹ جاندے لیکن استقامت دا مظاہرہ کر دے اپنے دین تو پیچھے نہیں جے ہٹدا رب دی توحید دا دامن نہیں چھڑدا انہاں لوگاں دا ذکر اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ
अल्लाह तखाफू वला तखजनू व अबशिरू बिल जन्नह। फरमाए वो खुश नसीब लोग ने जिन्ना कलमा पढ़ लिए, कलमा पढ़न दे बाद ला इलाहा इल्लल्लाह कहन दे बाद रब्बुन अल्लाह कहन दे बाद उत्ते डट गए ने, पक्के हो गए ने। फरमाया इन्हां नूं किसे किस्म दा खौफ कोई नहीं, इन्हां नूं किसे किस्म दा गम कोई नहीं। इन्हां दी मदद वास्ते, इन्हां दियां तसल्लियां वास्ते, इन्हां दे हौसलियां वास्ते आसमानां तो फरिश्तियां दा नज़ूल हुंदा है। अल्लाह फरमाते ने हले तक जमीन ते फिरदे ने, मैं रब कहना वा अबशिरो बिल जन्नह व अबशिरो बिल जन्नह व अबशिरो बिल जन्नह। इन वास्ते जन्नत दा ऐलान है। अल्लाहु अकबर। हजरत आसिया ने कलमा पढ़िया, कायनात दे लोगों फिरौन नूं पता लग्या, बड़ा जनाब समझाया, बड़ियां गल्लां कीतियां, मैं तैनूं बड़ियां सज़ावां देवांगा, मैं तैनूं घरों निकाल देवांगा, महल्ला दी रानी है ते फकीर नहीं बन जाएगी, सवालण बन जाएगी, फटे कपड़े पुराने पे पहना दिते जाणगे। हज़रत आसिया कहदियां ने फिरौन जो तेरा दिल आंदा कर ले, हुण मैनूं दुनिया दे नाल गरज कोई नहीं। कहंदी आसिया मैं नहीं शिरक कमावना, नाल कुफारा मैं नहीं जहन्नम नूं जावना। पहुँचा ले जो तू दुख पहुँचावना, दुनिया दी लोड़ मैनू नाई। हज़रत आसिया सलामुल्लाह अलैहा सारियां तकलीफां बर्दाश्त कर रही ने, लेकिन ईमान ते पक्कियां ने, ईमान दियां पक्कियां ने, ईमान दियां मजबूत ने। मेरियो भैणों इन्हां बीबियां दा, इन्हां खवातीन दा अल्लाह ने कुरान पाक दे अंदर जिक्र कीता, अंदाज की इख्तियार कीता। ज़ारा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मराता फिरौन। अगर अपने ईमान नूं मजबूत करने ते हज़रत आसिया दी मिसाल ले लो, अगर अपने ईमान ते पैरा देने ते हज़रत आसिया दी मिसाल ले लो। जिन्ना महल्लात छड़ के अल्लाह दी कसमें एक तख्ता मंगवाया गया है, हत्थां दे अंदर भी मेखां लगा दित्तियां गईयां ने, पैरां दे अंदर भी मेखां लगा दित्तियां गईयां ने। ए नारे मेखां लगांदे ने ते नाले पुछदे ने आसिया दस फिरौन नूं रब मननी है या मूसा दे रब नूं रब मननी है? हज़रत आसिया कहदियां ने रब्बुन अल्लाह रब्बुन अल्लाह रब्बुन अल्लाह रब्बुन अल्लाह। मेरा रब अल्लाह है, मेरा खालिक अल्लाह है, मेरा मालिक अल्लाह है। अल्लाह अकबर। इन्हां ज़ालिमां बड़े दुख दिते ने, बड़ियां तकलीफां दित्तियां ने, तकलीफां सह सह के, दुख सह सह के आखिर हज़रत आसिया ऐन करके मैं कल एक सीरत की किताब के अंदर पढ़दा पिया सा। हज़रत आसिया नूं सहरात के अंदर, तपदे सहरात के अंदर सुट दिता है। ऐ जेड़े फिरौन दे करिंदे सैर ते हो गए ने, आसमानां तो फरिश्तियां ने आके अपने परां दा साया कर छड़िया है। अल्लाह अकबर। हज़रत आसिया ने रब दा करम ते रब दा फजल वेखिया, फरिश्तियां ने आके धुप दे अंदर साया कर दिता है ते रब नाल गालां मिला लईयां ने ते कहंदियां की ने? कुरान कहंदा वज़ारा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मराता फिरौन इज़ क़ालत रब्बी बनी ली इंदक बैतन फिल जन्नह इंदक बैतन फिल जन्नह इंदक बैतन फिल जन्नह। अल्लाह सोनिया हुण मैनू दुनिया दी लोड़ कोई नहीं, मैनू अपने जन्नत दे अंदर मुकाम दे दे, जन्नत दे अंदर जगह दे दे। अल्लाह हुण मैं दुनिया दे दुखां तो, अल्लाह सोनिया मैं दुनिया दे दुखां तो जान छुड़ाना चाहनी हां, इन्हां ज़ालिमां तो जान छुड़ाना चाहनी हां। अल्लाह दी कसम हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु अन्हु फरमाते ने, नबी पाक ने फरमाया बीबी आसिया ने दुआ की है, अल्लाह ताला ने सारे पर्दे हटा करके बीबी आसिया नूं जन्नत दे अंदर उन्हां दा महल विखा छड़िया है।
اللہ اکبر اللہ جنت دا محل ویکھیا تے سجدہ سیا مسکرا پئیاں نے فرعون کہہ لگیا ویکھو وقت دی ملکہ سی خاتون اول سی ون سمنے لباس پہنن والی سی محلات کے اندر رہن والی سی اج تکلیفاں سہ سہ کے ماد اللہ اے پاگل لوگی ہسدی پئی ہے سجدہ سیا فرما دیا ظالما تینوں نہیں پتا میرے چہرے تے مسکراہٹ کیوں آئی ہے میرے رب نے سارے پردے ہٹا کے مینوں میرا جنت دے اندر محل وکھا دیتا ہے اللہ اکبر اللہ وضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ پھر جنت دے نظارے اللہ نے دنیا تے وکھا دیتے نے واہ خوب نظارے جنت دے اللہ اکبر اللہ جڑا جنت دا شوقین بن جاندے انہوں دنیا دی پرواہ رہندی نبی پاک نے ایک دن نا جنت دے او صاحب بیان کیتے جنت دا تذکرہ کیتا ایک صحابی میدان دے اندر کھڑے ہاتھ دے اندر کھجوراں پکڑیاں نے اللہ اکبر اللہ کھجوراں کھا رہی ہے نبی پاک نے جنت دا ذکر کیتا کھجوراں کھانیاں بھی برداشت نہیں کیتیاں گوارا نہیں کیتیاں کھجوراں سٹیاں نے میدان مقتل دے اندر گئے نے جام شہادت نوش کر گئے نے جنوں جنت دا شوق لگ جاندے انہوں اور کوئی چیز نظر آندی اللہ اکبر اللہ واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے انجی تخت سونے دے لگے نے ہیرے موتیاں نال او سجے نے انجی تخت سونے دے لگے نے ہیرے موتیاں نال او سجے نے اے نور مینارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے واہ خوب نظارے جنت دے ہر جمعے نو حسن بازارو سی ہر جمعے نو حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی دعا کرو اللہ نے جنہاں نو اپنا دیدار کروانا ہے سانوں میں انہاں جو شامل فرمائے ہر جمعے نو حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی امبر مہکارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے رب آکے گن تسی عیش کرو کوئی عرض کرو یا خواہش کرو رب آکے گن تسی عیش کرو کوئی عرض کرو یا کوئی خواہش کرو ہونے گفٹ نیارے جنت دے واہ خوب نظارے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے جو جو تو نعمتاں چاہویں گا اکھ چمکن تو پہلا پاویں گا جو جو تو نعمتاں چاہویں گا اکھ چمکن تو پہلا پاویں گا پورے ہونے خواہش جنت دے واہ خوب نظارے جنت دے کل عزیزی اساں مہمانوڑا او انشاءاللہ میرے استاد محترم ذرکاری بشیر احمد دیدی صاحب انہاں دا لکھیا ہویا کلام کل عزیزی اساں مہمانوڑا کل عزیزی اساں مہمانوڑا سونے رب ساڈا میزبانوڑا کل یاروں اساں مہمانوڑا سونے رب ساڈا میزبانوڑا سدا قائم نظارے جنت دے
میٹھے جام پیارے جنت دے میٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے ان للمتقین مفازا حدائق وعنابا وکوائب ترابا وکاسن دہاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا اللہ اے جنت دیاں نعمتاں کنہ واسطے نے جڑے دین دے اتے پکے رہ جڑے ایمان دے اتے اے ان خواتین دا اعلان ہے اللہ تعالیٰ نے ان بیبیاں واسطے مثال پیش کی ہے جڑیاں ایمان حاصل کر کے جنت حاصل کرنا چاندیاں نے اللہ دسنا چاندے نے ایمان ہوئے تے بی بی آسیہ ورگا اسلام ہوئے تے بی بی آسیہ ورگا سلام اللہ علیہا اللہ اکبر آئیے ایک اور واقعہ بیان کرا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے ایک اور بی بی دا تذکرہ فرمائے ایک اور بی بی دی کرامت دا تذکرہ فرمائے یار دن وڈی کرامت کی ہو سکتی ہے بی بی نے زمین تے اللہ کو دعا کی تھی اللہ دنیا تے جنت دا مال وکھا چھڑیے کڈی وڈی کرامت سجیدہ آسیہ سلام اللہ علیہ آئیے ایک اور بی بی دا تذکرہ فرمایا کراؤ نبی پاک علیہ السلام دی صحابیہ حضرت خولہ بن سالبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے خامد ذرا زیادہ عمر دینے تے مزاج ذرا سخت دے چھوٹی چھوٹی گل تو ناراض ہو جاندے نے چھوٹی چھوٹی گل تو غصے ہو جاندے نے آج گھر آئے نے میرے نال کو گل کیتی ہے میں انہاں دی گل دا جواب دے دیتا ہے تے خامد میرے غصے دے اندر آ گئے آ کر کے کہنے لگے تو انجے میرے واسطے جی میں میری ماں ہوندی ہے اللہ کو اکبر دور جاہلیت دے اندر میرے پیغمبر دے آن تو پہلا اگر کسی عورت تم اپنے آپ تو دور کرنا ہوندا تے لوگ کہہ چھڑ دے طلاق ہو جایا کر دی سی میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ سجیدہ خولہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میں گوانڈن کو چادر لئیے اللہ کو اکبر نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہو گیا سارا واقعہ بیان کیتا سونے میرا خامن ذرا سخت مزاج ہے تے آج تے انہیں آدھی مکا دیتی ہے میں نے اپنی ماں کہہ چھڑیے نبی پاک علیہ السلام فرماندے نے خالہ اپنے خامن دے معاملے دے اندر رب دے کولوں ڈر دی رہیا کر دوسری گل ہے با وجہ اے طریقہ جڑا پہلے چلدا پے اس طریقے دے نال تے طلاق ہو گئی ہے حضرت خالہ فرماندیاں نے سونیا میں اپنی جوانی تے اپنے خامن نال گزار لئیے چھوٹے چھوٹے بچے نے میں نو دسون میں کسے پاس کس پاسے جاواں میرے خامن نے طلاق دا لفظ استعمال نہیں کیتا میں نو ماں ہی کیے نبی پاک فرماندے نے خالہ تیرے مسئلے دا حل میرے کولے کوئی نہیں کیونکہ اس سلسلے دے اندر حلے تک وحی کوئی نہیں آئی اللہ اکبر حضرت خالہ بار بار میرے پیغمبر نال تکرار پیاں کر دیاں نے بار بار میرے پیغمبر نال بحث پیاں کر دیاں پیاں نے جھگڑا کر دیاں پیاں نے سونیا کوئی نہ کوئی تے حل کڈو نا میں کہنا سجیدہ خالہ کہندی ہون گیاں سونیا نے تساں مسئلے دا حل نہیں نکالنا تے کنے نکال لے نبی پاک فرماندے نے خالہ میں اپنے کولوں نہیں بولدا میں انی دیر تک نہیں کچھ کہہ سکدا جنی دیر تک آسماناں تو رب دا حکم نہیں آ جاندا بی بی بار بار میرے پیغمبر نال بحث تکرار کر دی پئی ہے اللہ اکبر تے نالے نبی پاک نال گلاں کر دی پئی ہے تے نالے رب نال کالاں ملا لیاں نے اللہ دی قسم انہاں بیبییاں دے ایمان تو صدقے جاواں انہاں بیبییاں دے دین تو صدقے جاواں انہاں بیبییاں دے اسلام تو صدقے جاواں اے بی بی نو رب دی ذات تے ڈا یقین ہے اللہ نال کالاں ملائیاں نے تے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اس حجرے دے اندر میں بیٹھیاں
اوتھے ہی نبی پاک بیٹھے نے، نبی پاک دے خولا ذرا دور نے، میں علیحدہ بیٹھی ہوں، خولا دیاں اوتھوں گلاں ایتھے مینوں نہیں پیاں سن دیاں، لیکن قربان جاواں اپنے رب کولوں جن نے خولا دیاں گلاں آسماناں تو پار عرشاں تے سن لیاں نے۔ اللہ اکبر، اللہ خولا اٹھ کے جان لگیاں نا، نبی پاک نے آواز لگائی خولا آ جا، واپس آ جا۔ حضرت خولا واپس آئیاں نے، نبی پاک فرماندے نے خولا اللہ نے تیرے مسئلے دا حل نازل کر دیتا ہے، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما۔ فرمایا سونیاں اساں اس عورت دیاں گلاں سن لیاں نے جڑی تواڈے نال جھگڑا بھی کردی سی اپنے خاوند دے معاملے دے اندر کہ میرا مسئلہ حل کرو نا۔ سونیاں اساں گلاں سن لیاں نے، اساں گلاں سن لیاں جدیاں کوئی نہیں سندا اودیاں کون سندا ہے۔ مائی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی بڑی دکھ یار ہوئی، پڑھو لا الہ الا اللہ۔ گلی وئی تے رب نے شادی کی دی، مائی خولا اجڑی آباد کی دی، اس بے مددی دی امداد کی دی، پڑھو لا الہ الا اللہ۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے سونیا اپنی صحابیاں نو کہہ دیو، اپنے خامن نو جا کے کہہ دے کہ ایک غلام آزاد کر دے، اگر غلام آزاد نہیں کر سکتی، غلام آزاد نہیں کر سکتا تے 2 مہینے آندے روزے رکھ لوے لگاتار، اگر 2 مہینے آندے روزے نہیں رکھ سکتا تے 60 مسکیناں دا کھانا کھلا دے۔ صحابیہ کہندی سونیا میرا خامد تے مسکین جیا بندہ ہے، غریب جیا بندہ ہے، نہ تے غلام آزاد کر سکتا ہے، نہ ہی روزے 2 مہینے آندے رکھ سکتا ہے، زیادہ عمر ہے تے نہ 60 مسکیناں نو کھانا کھلا سکدے۔ واہ محبوبہ میں تیری عظمت تو صدقے جاواں۔ نبی پاک فرماندے نے خولا انج کرنا پھر ادیاں کھجوراں میں دے دینا وا، تے نبی پاک نظر تے خولا کہندیاں نے سونیاں ادیاں کھجوراں میں دے دینیاں۔ نبی پاک نے اے کھجوراں دتیاں نے، حضرت خولا نے بھی کھجوراں دے کے اپنے خامن دی طرف اے جڑا ذمہ سی اللہ تعالیٰ دے رستے دے اندر مسکیناں نو کھانا کھلا دیتا ہے۔ اللہ اکبر، میں جڑی گل سمجھانا چاہنا، ایک دن حضرت خولا اے جب بازار دے اندر چل دیاں جا رہی نے، حضرت عمر دی اللہ خدان کو دا گزر ہویا، سجیدہ خولا آواز لگا کے کہندی عمر ذرا میری گل سننا، امیر المومنین میری ذرا گل سننا۔ حضرت عمر قریب چلے گئے نے، سجیدہ خولا دے قریب کنی دیر کھڑے رہے نے، انہاں دی گل بڑی دھیان نال سنتے رہے نے، فارغ ہوئے نا تے نال دے ساتھی کہن لگے عمر جی ایک وڈیری عمر دی عورت تے انی دیر ایڈی توجہ دے دی گل سنتے رہے جے۔ حضرت عمر فرماندے نے ساتھیوں میں خولا دی گل دھیان نال کیوں نہ سنا، خولا دیاں زمین تے کیتیاں ہوئیاں گلاں عرشاں والے رب نے بڑے دھیان نال سنیاں نے۔ اللہ اکبر، اللہ اے جے خواتین دا مقام، اے جے خواتین دیاں کرامات، اے جے ایمان والیاں عورتاں دی عزت اور مقام۔ اللہ اکبر، اللہ عورت اللہ دی قسم ایمان دی مضبوط ہوئے، عورت ایمان دی انہاں دی عصمت دے اندر، انہاں دے مسائل دے حل دے اندر آسمانہ تو قرآن پاک نازل کر دیندہ۔ توجہ کرنا، اگلی حدیث سماعت فرمانا، حبیب کبریا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी सैयदना हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला बयान करते ने मेरियो बहनों अगर ईमान मजबूत होवे अल्लाह ताला इंज अपनियां बंदियां दी मदद करदा है इंज आसमानां तो रहमतां दा नज़ूल करदा है। हजरत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला फरमांदे ने नबी पाक दा एक सहाबी सारा दिन काम करदा रहा है मेहनत मजदूरी करदा रहा है ते शामी घर आया भुख लगी है ते बीवी नूं कहण लगा ला वालीए कुछ खाण नूं है ते लैके आना। अल्लाह अकबर ला ते औरत बड़ी समझदार सी औरत बड़ी नेक सी औरत बड़ी साबरा सी उन्हां औरतां दे अंदर जिन्हां दे बारे कुरान कहंदा वसाबिरीना वसाबिरात सब्र करन वाली बेसबरी बीबी नहीं एक डंग दी ना मिले ते पूरे महल्ले नूं पता लग जांदा है जिन्हां दे घर रोटी कोई नहीं पक्की। अल्लाह अकबर ला जे लिबास ना मिले ते सारे रिश्तेदारां नूं पता लग जांदा है इहदे खामन इहनूं कपड़े नहीं लैके दिते। लेकिन उन्हां बीबियां तो सदके जावां जिन्हां दे ईमान पहाड़ां जिन्ने मजबूत सन घर दे अंदर कुछ भी कोई नहीं ते खामद भुखा घर दे अंदर आया है ते कहण लगा ला वाली कुछ खाण नूं कहना कहण लगी तशरीफ रखो अल्लाह को बंदोबस्त कर छड़ेगा। घर दे अंदर खाण नूं कोई चीज़ कोई नहीं लेकिन सदके जावा खामद नूं परेशान कीता। अल्लाह अकबर अल्लाह दुआ करो अल्लाह साड़ियां भैणां नूं भी ऐसा ईमान दे दे ऐसा तवक्कल दे दे। अल्लाह अकबर अल्लाह एक औरत घर नूं जहन्नम भी बना देंदी है जन्नत भी बना देंदी है। औरत दा किरदार घरां नूं संवार देंदे औरत दा किरदार घरां नूं बिगाड़ देंदे। दुआ करो अल्लाह साडे घरां नूं संवार दे अल्लाह साडे घरां ते अपनियां रहमतां बरकतां दा नज़ूल फरमाए। तवज्जो करना गौर करना हबीब करीम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दी सहाबी है लेकिन ईमान किड्डा मजबूत यार किड्डा कोई ईमान मजबूत होएगा घर खाण नूं कुछ भी कोई नहीं ते खावन नूं तसल्लियां देंदी पई है बैठो तशरीफ रखो अल्लाह को इंतजाम कर देवेगा अल्लाह को बंदोबस्त कर देवेगा ते खामद भी बड़ा समझदार है उन्हें पता लग गया घर खाण नूं कुछ भी कोई नहीं। अल्लाह अकबर उथों ही वापस मुड़ पैने घरों जनाब बाहर निकल पैने ते बीवी ने अपने खामन नूं भुखियां घरों निकलदियां वेखिया ना। अल्लाह अकबर ते हाथ चुक लै कहंदी अल्लाहुम्मा रज़ुकना अल्लाहुम्मा रज़ुकना अल्लाहुम्मा रज़ुकना। अल्लाह सोनिया सारे दिन दा थकिया टुटिया मेरा खामद घर दे अंदर आए ते मैं अपने खामन नूं खाना नहीं दे सकी अल्लाह को साडे वास्ते रिज़्क दा बंदोबस्त कर। बीबी दा ईमान किड्डा मजबूत है घर दे अंदर खाण नूं कुछ भी कोई नहीं ते अल्लाह कोलों दुआवां भी कर दिए और अल्लाह को अकबर मुश्किल आए परेशानी आए ते अल्लाह दे दरवाजे ते मेरी ओ भैणों बह जाया करो अल्लाह आसानियां पैदा कर देंदा है। मेरे मौला तेरी रहमतां दी शान वल तक्का मेरे मौला तेरी रहमतां दी शान वल तक्का कर दे करम साडे दुखड़े ने लखा मेरे मौला तेरी रहमतां दी शान वल तक्का। अल्लाह मारे मुसीबतां दे मारे नसीबां दे हाल कोई नहीं पुछदा अज कोई गरीबां दे। अल्लाह मारे मुसीबतां दे मारे नसीब दे हाल कोई नहीं पुछदा अज कोई गरीब दे। अल्लाह तेरी रहमत नाल कदी रोवां कदी हसां मेरे मौला तेरी रहमतां दी शान वल तक्का कर दे करम साडे दुखड़े ने लखां मेरे मौला तेरी रहमतां दी शान वल तक्का। अल्लाह दे दरवाजे ते बना चाहिए बीबी ने
نے دعا کی ہے، دعا کرم دے بعد جا کے چکی دا پاٹ صاف کیتا ہے، تندور دے اندر آگ چلائی ہے، اللہ اکبر، اللہ تے خامد بھی سرا دے اندر چلا گئے، اللہ دے کو دعا کی ہے، نماز پڑھی ہے، واپس آیا تے کہن لگی ہے، کہن لگا اللہ والی ہے میرے بعد کو کھانا میسر آئے کہ نہیں؟ کہن لگی تسی تشریف رکھو میں ہونی لے کے آنی ہوں۔ اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے بی بی اٹھیے چکی وال گئی ہے تے ویکھیاں چکی دا پاٹ آٹے نال بھریا پیا ہے، تندور وال گئی ہے تے تندور روٹیاں نال بھریا پیا ہے۔ اللہ اکبر، اللہ ایسی بیبیاں دا ایمان، اے توکل سی بیبیاں دا، اے بھروسہ سی رب دی ذات تے، اے خواتین دیاں کرامات نے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے ایڈا وڈا اعزاز دیتا، گھر دے اندر ہی آٹا مہیا کر دیتا، گھر دے اندر روٹیاں مہیا کر دیتیاں۔ صحابی کہندے نے میں ویکھاں تے صحیح اے آٹا آندا کتھوں پیا ہے، جا کے چکی دا پاڑ چوک کے ویکھیا، اللہ آٹا آنا بند ہو گیا۔ صبح نبی پاک دی خدمت اندر حاضر ہوئے، واقعہ سنایا، آپ فرماندے نے سونیا اگر چکی دا پاٹ نہ چکدا چکی قیامت تک چل دی رہندی، سارے مدینے نو آٹا سپلائی کر دی رہندی۔ اللہ اکبر، اللہ اے جے مومن عورتاں دیاں کرامات، اللہ اکبر، کنے سارے واقعات، لیکن آخری گل کراں وقت ہو گیا پھر بات ختم کریے۔ حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کیتا، شان والیاں عزت والیاں مقام والیاں خواتین دا تذکرہ فرمایا، فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ نو یاد کرن والی عورتاں، اللہ نو یاد کرن والے مرد، اللہ اکبر، اللہ غور کریا جے، توجہ کریا جے، بڑی دھیان نال بات سماعت کرن والی اے مصر دا واقعہ جڑا میں تواڈے سامنے رکھن لگا وا۔ مصر دی ایک معلمہ ہے، مصر دی معلمہ تے جدوں بھی اپنے بچیاں نو کو سبق دیندی ہے، درس دیندی ہے، اللہ اکبر، اللہ تے کہندی ہے واجلت الیک ربی لترضا۔ حضرت موسیٰ علیہ السلام دی بات جدوں حضرت موسیٰ اللہ دی بارگاہ دے اندر گئے نا، اللہ فرماندے نے میرے موسیٰ ایڈا جلدی کیوں آ گئے؟ حضرت موسیٰ فرماندے نے وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَىٰ۔ اللہ سنیا میں جلدی جلدی تیری بارگاہ دے اندر اس واسطے آ گیا کہ تو راضی ہو جاویں، کہ تو راضی ہو جائے، راضی ہو جائے۔ اے مصر دی معلمہ، مصر دی معلمہ یہ جناب اکثر اپنے سٹوڈنٹاں نو، اپنے طلباء نو کیا کر دی، واجلت الیک رب لترضا، جلدی کریا کرو اپنے رب نو راضی کرن واسطے۔ مطلب جدوں اذان آ جائے پھر سارے کام چھڈ کے اللہ دے سامنے جھکن واسطے تیار ہو جایا کرو۔ اللہ اکبر، اللہ بی بی نے روزانہ ہی درس دینا اپنے طلباء نو، اپنے سٹوڈنٹ نو، اللہ اکبر، تے خود بھی عمل کریا کر دی، تو اذان ہو جاندی سارے کام چھڑ دیندی تے نماز والا آ جاندی، نماز پڑھنا شروع کر دیندی۔ اللہ اکبر، اللہ بڑی اللہ دی نیک بندی، نیک عورت، میرے وال ویکھیا جے بڑی قابل توجہ بات۔ ایک دن ایسا اے دے خامن دی روٹین سی جدوں لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، بی بی نے گئی علی الصلاۃ دی آواز سنیے نا، اے رول چھڑ دیتے نے تے جا کے وضو کر کے نماز پڑھ لگ گئی ہے۔ خامند آ گئے، کہندا کھانا لے کے آؤ نا، بیوی تے نماز پڑھتی پئی سی، ایک کچن دے اندر چلا گیا، کچن دے اندر ویندا کیے باقی سارا کھانا تیار ہو گیا ہے، بس 3-4 رول بچ گئے نے تیار ہون والے۔ اللہ اکبر، اللہ تے اونچی اونچی بولن لگ گیا، اے 3-4 رول بنا لگیا، کتنا کو ٹائم لگنا سی، پہلے کھانا بنا لیندی پھر نماز پڑھ لیندی۔ بولدا بولدا اج بیوی دے کول آیا، ویکھیا بیوی سجدے دے اندر پئی ہے۔ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ ساڈے گھراں دے اندر ایسی عورتاں پیدا کر دے، اللہ ساڈیاں بہناں نو ایسا کردار دے دے، اللہ ساڈیاں بیٹیاں نو ایسا کردار دے دے، اللہ ساڈیاں ماواں نو ایسا کردار دے دے، اللہ ساڈیاں بیویاں نو ایسا کردار دے دے۔ اے خاوند اپنی بیوی دے
کول آیا کہندا چل اٹھ پے جلدی کر نماز پڑھ کے مینوں کھانا دے دے آوازاں لگاندا لگاندا اینج ہاتھ لگا کے ویکھیاں تے بیوی سجدے دے اندر اللہ نو پیاری ہو گئی ہے اللہ اکبر سجدے دی حالت دے اندر ہی اللہ نو پیاری ہو گئی ہے اللہ اکبر واقعہ بیان کرن دا مقصد دے اے 2 دن روڑ رہندے سن اگر بی بی او روڑ تیار کردی تے کچن دے اندر موت آندی اذان سن کے مصلی تے آئی ہے اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر چھڈی ہے قرآن کہندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لکم مغفرتا واجرا عظیما میریو بہنوں اللہ دا واسطہ جے اپنی زندگی دے اندر نیکی لے آؤ اپنی زندگی دے اندر نماز لے آؤ اپنے ایمان تے پیرا دیو اپنے اسلام تے پیرا دیو اپنے دین تے پیرا دیو عزت و عورتاں نوں ملدی ہے جڑی اسلام تے پیرا دیندیاں نے جڑیاں اپنے دین تے پیرا دیندیاں نے اللہ اکبر میں چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب تے شکوے نہ کریا کرو چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب تو دور نہ گویا کرو اللہ اکبر اگر میں اے گل بیان نہ کراں تے میرا موضوع نہ مکمل ہے اللہ اکبر اج دی خواتین نو ایسے ایمان دی ضرورت ہے اللہ اکبر ایک نوجوان ہے جدا نام میر ابراہیم سیال کوٹی ہے رحمت اللہ کی تعالی دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ اکبر اینے کر کے رمضان دا چاند نظر آئے تے مسجد دے اندر اعلان ہوئے آج فلاں مسجد دے اندر فلاں جناب قاری صاحب مصلی سنان گے آج مسجد دے اندر فلاں مسجد دے اندر فلاں قاری صاحب اللہ دا قرآن سنان گے اللہ میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ انہاں دی والدہ محترمہ اللہ اکبر اللہ کہندیاں نے میرا بیٹا کدوں اللہ دا قرآن سنائے گا کیڑا دن ہوئے گا جدوں مسجد دے اندر اعلان ہوئے گا کہ میرا پتر اللہ دا قرآن مصلی تے کھڑا ہو کے سنا رہی ہے اللہ گھر آئے نے میر صاحب ماں نو ویکھیا پریشان نے اکھاں تے آنسواں دیاں لڑیاں نے امی جی گل کی ہے کیوں پیاں روندیاں ہو بیٹا میرا بھی دل کردا ہے میرا بیٹا مصلی تے کھڑا ہو کے اللہ دا قرآن سنائے اوے مدن پوریا اے نصیباں دی گل ہے مقدراں دی گل ہے ماپے خواہش کرن تے پتر ماپیاں دیاں خواہشاں پوریاں کرن ماپے خواہش کرن تے اولاداں ماپیاں دیاں خواہشات پوریاں کرن تے پھر خواہشات بھی نماز والی ہوئے خواہشات بھی روزے والی ہوئے خواہشات بھی قرآن پاک دی تلاوت والی ہوئے تے پتر بھی فرما بردار سینہ اولاداں فرما بردار ہون تے ماپیاں دے سینے اللہ دی قسمیں چوڑے ہو جایا کر دینے جدوں اولاد فرما بردار ہوئے تے ماپیاں دے سینے ٹھنڈے رہا کر دینے کہنے لگے امی جی پریشان کیوں دیو تسی دعا شروع کر دیو میں محنت کرنی شروع کر دینا ماں تسی دعا شروع کر دیو میں کوشش کرنی شروع کر دینا وا پہلا دن آیا پڑھ دیاں ایک سپارہ پڑھیے تے مصلی تے جا کے سنا دیتا ہے دوسرے دن دوسرا پارا تیسرے دن تیسرا پارا ادھر رمضان دے 30 روزے مکمل ہوئے نے ادھر اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے ابراہیم میر سیال کوٹی قرآن دا حافظ بن گیا ہے
اللہ اکبر اللہ تے جان دیو نا امام بخاری رحمت اللہ علیہ دے بارے جدوں پیدا ہوئے نے نبی نے پیدا ہوئے نے اللہ اکبر اللہ تے ماں دیاں اکھاں پاراں دیاں ہاتھ چوک کے کہندی اللہ سونیا میں تے تیرے کول پتر منگیا سی دین دا خادم بنے گا تیرے نبی دی حدیث دا خادم بنے گا اللہ بیٹا تے دیتا ہی لیکن بیٹے نو اکھاں دی بنائی نہیں دیتی روزانہ دعاواں کر دیاں ایک دن دعا کر دیاں اج مسلے تے ہی لیٹ گئیاں نے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دیاں ملاقاتاں ہوئیاں نے اللہ اکبر بیدار ہوئیاں تے ویکھیا بیٹا محمد بن اسماعیل بخاری اکھاں ملدا پیا ہے اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے امام بخاری نو اللہ تعالی نے اکھاں عطا کر چھڑیاں نے اللہ نے بنائی عطا کر دیتی ہے انج دیاں ماواں چاہیدیاں نے انج دیاں ماواں چاہیدیاں نے قوم لو اللہ اکبر اللہ قرآن کہندا ہے والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما اللہ ساڑھے معاشرے دے اندر ایسیاں بہناں ایسیاں بیٹیاں ایسیاں ماواں ایسیاں بیویاں پیدا فرمائے حضرات جتے اسلام دے اندر مردان دا بڑا مقام ہے اسلام دے اندر مردان دی بڑی عزت ہے اتے خواتین دا بھی بڑا مقام ہے لیکن شرط ہے کہ جی میں مرد امام دے معاملے دے اندر مضبوط ہونے چاہیے دینے ایویں خواتین بھی اسلام اور امام دے معاملے دے اندر مضبوط ہونیاں چاہیے دیاں نے سینکڑوں واقعات نے نبی پاک دے صحابیات دے آپ دی ازواج دے آپ دی بنات دے اور امہات المومنین دے نبی پاک دے آن تو پہلے دے آپ دے زمانے دے آپ تو بعد دے اور ہون تک ماضی قریب دے اندر کئی ایک ایسے واقعات نے جنہ دے اندر خواتین دیاں کرامات موجود نے اللہ تعالیٰ ساڑیاں ماما بہناں نو نیک عورتاں دی پیروی کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین